اور بغیر علم کے ان لوگوں نے، مشرکوں نے، اللہ کے لیے بیٹے اور بیٹیاں گھڑ لیے۔ سبحانہ، اس کی ذات بہت پاک اور بلند ہے، عما یصفون، ان تمام چیزوں سے جو وہ اللہ کے لیے بیان کرتے ہیں۔ بدیع السماوات والارض، وہ زمین اور آسمان کو نئے سرے سے ایجاد کرنے والا ہے۔ انی یکون لہ ولد، اس کی اولاد کہاں ہوگی؟ ولم تکن لہ صاحبہ۔ پچھلی آیتاں تساں نے سامنے گزریاں کہ اللہ تعالیٰ اپنی توحید تے بہت سارے دلائل قائم کیتے ہن کہ دانا اور گٹھلی میں پڑینا، جینے مردیاں چوں، مردیاں چوں جینے میں کڈھینا، صبح نیاں روشنیاں اندھیریاں وچوں میں کڈھینا، رات سکون واسطے بنائی، سورج چن اک اندازہ، اس نے مطابق ہن چلنے پین، اور تساں واسطے ستارے بنائے جس توں تسی زمین اور خشکی اور تری وچ راستہ انہاں توں معلوم کرنے ہو، ٹرنے ہو۔ اور میں تساں ہک جان چوں پیدا کیتا، وت تساں نے مستقل اور عارضی وطن بنائے، آسماناں توں پانی لایا، ہر چیز نے غلے اگائے، اس چوں میں دانے تہہ در تہہ اور کھجوراں اور انہاں نے گچھے، انگور، زیتون، انار، ان تمام چیزاں میں بنائیاں۔ ان ساریاں دلیلاں نیں اس گل نیاں کہ اس خدا نی تسی عبادت کرو اور اساں اپنا رب تسلیم کرو۔ لیکن اتنیاں نعمتاں اور اتنیاں چیزاں بناونے توں بعد وی اور اتنے دلائل دنیا وچ بکھیرنے توں بعد وی لوگاں نا، وت وی لوگاں نا کے حال ہے اور لوگ اپنے رب نال اور اپنے خالق نال کے کرنے پین، اگلیاں آیتاں وچ اللہ تعالیٰ اساں بیان کیتا کہ اتنے دلائل ویکھنے توں بعد تاں لوگاں میرے تے محبت وچ مر مٹنا چاہینا ہے اور میری ذات نے اگے رکوع اور سجدے کرنے چاہینے ہے اور ماں وحدہ لا شریک مننا چاہینا ہے۔ لیکن وت وی اتنے انبیاء بھیج کے لوگاں سمجھاونا وی پیا، نبیاں نے تکذیب کیتے نے، مقابلے کیتے نے، اور اس نے باوجود کہ بغیر دلیل توں وی انہاں ایہہ گل سمجھ آ وینی چاہینی ہے کہ اللہ تعالیٰ ایہہ ساری کائنات نے اور سرے بناونے والے نے تے عبادت نے لائق وی انہیں۔ لیکن لوگاں اللہ چھوڑ کے ماڑی توں ماڑیاں شیاں وی معبود من گھدا اور انہاں تے اپنیاں امیداں اور ہاڈاں لا گھدیاں۔ تے جس ہی ساری کائنات وچ اپنیاں قدرتاں وکھائیاں، اساں تسلیم کرنے واسطے انہاں نا دل اور نفس آمادہ نہیں ہونا۔ اور اس مقابلے چ انہاں اپنے بت بنا کے انہاں نال شرک کیتا۔ پہلی آیت وچ دو چیزاں فرمائیاں نے کہ اور دوئیں بڑیاں عجیب ہن۔ فرمایا، وجعلوا للہ شرکاء الجن، لوگاں جنات اللہ تعالیٰ نال شریک بنا گھدا۔ کہ کائنات ساری اللہ نہیں بنائی، بلکہ اسے جنات بھی شریک ہن۔ جنات شریک نے۔ دنیا تے ایسیاں قوماں گزریاں ہن جنہاں نے، بعض زندیق جیہڑے ہن، انہاں نے متعلق مفسرین لکھیا کہ انہاں آکھیا جی اس کائنات نے دو خالق ہن، ایک اللہ اور ایک شیطان ہے، ابلیس۔ اور اللہ تعالیٰ جیہڑے ہن، انہاں انسان بنائے اور جانور بنائے، اور جیہڑا وے شیطان، اس اپنے جیسے شیطان بنائے، اور سپ، بٹھوئے اور ایہہ جیہڑیاں نقصان والیاں چیزاں ہن، ان ساریاں اس بنائیاں۔ مجوسی اور کجھ ہور فرقے بھی ہے جیہڑے اس نا عقیدہ رکھنے ہن، بہت سارے فرقے، کہ الہ دو ون، ہک قدیم، ہک حادث۔ یعنی ہک اللہ اے جا جس تے فنا نہیں آونی، اور ہک اللہ اے جا جیہڑا فنا ہووے سی۔ حادث دا مطلب ہے فنا ہونے والا۔ تاں دو خدا ہن بھی منے نے کہ ہک خدا قدیم ہے جیہڑا اچھیاں چیزاں نا خالق اور موجد ہے، اور ہک خدا اوہ جس تباہ ہو وینا، فنا ہو وینا، اوہ جس شیاطین، جنات، برائیاں پیدا کیتیاں۔ تے ایہہ جناں اللہ تعالیٰ نے شریک بناونے والے بھی موجود ہن، جناں اپنا معبود اور پرستش نے قابل بناونے والے لوگ بھی موجود ہن۔ اور بعض علماء فرمانے نے کہ تے شرکاء توں مراد ایہہ وے کہ جناں توں لوگ ان ڈرنے جیکن انہاں اللہ تعالیٰ توں ڈرنا چاہینا ہے۔ اور اس وچ عرباں نے متعلق ایہہ عقیدہ قرآن اور حدیث وچ بھی بیان ہویا کہ انہاں اگر کدائیں سفر تے ہوون نا تے کدائیں من کے انہاں رات رہونی آئی، تے رات رہونے توں پہلے انہیں ایک اعلان کرے نے۔ اللہ تعالیٰ پیدا کیتی تو انہاں ساریاں چیزاں نی تخلیق وچ میرا رب بدیع ہے، ہر شے بغیر نمونے توں پیدا کیتی۔ اور کائنات وچ کوئی بھی ایجا نہیں جس بغیر نمونے توں کوئی شے بنائی ہو۔ اس ہر شے، اج نی سائنس نی جتنی ترقی ہو گئی، اس ترقی وچ بھی تسی کوئی سائنس نی شے تے ہتھ رکھو، اوہ پچھوں نہ پچھوں خدا نی کہیں تخلیق توں اوہ سبق گھن کے تے اساں چیزاں بنایا۔ تاں اللہ تعالیٰ بغیر نمونے توں، بغیر نقشیاں توں، بغیر کہیں چیز نے پہلے وجود توں اللہ تعالیٰ ان چیزاں پیدا کیتیاں، زمین اور آسمان اور جو کچھ زمین نے اندر ہے۔ تے ایہہ اللہ نی اتنی بڑی صفت ہے کہ ایہہ ہک صفت ہی اساں خالق منواونے واسطے کافی ہے۔ اونج اکھیاں نوٹیاں ونجن تے بندہ انھا ہو ونجے تاں الگ گل ہے، نہیں تاں اللہ تعالیٰ نی اس توں وڈی کی دلیل ہوسی جی کہ کائنات نی ہک ہک شے اللہ تعالیٰ پیدا کیتی۔ حضور صلی اللہ علیہ وسلم ہک دفعہ فرمایا نا بھئی اللہ تعالیٰ نے امر نال ساریاں چیزاں ہونیاں۔ تے اس نال تے ہک بدو آپ نی خدمت وچ اس آکھیا، یا رسول اللہ، اسی ویکھنے آں کہ بھئی ایہہ اٹھ ہے، وت اس اٹھیاں خارش لگی، وت دوئیاں لگ گئی، وت تریاں لگ گئی، تاں ایہہ ہک دوجی نال بیماریاں متعدی ہو ویندیاں۔ تاں آپ صلی اللہ علیہ وسلم بھی ایہہ گل فرمائی، فرمایا، من أجرب الأول؟ تہاڈے اٹھیاں تے کہیں اٹھے توں لگ گئی، اس کائنات تے جیہڑا پہلا اٹھ ہے جساں خارش لگی، اساں کیں لائی؟ ہاں جی، تاں ظاہر ہے ہر چیز نے بانی اور موجد اللہ تعالیٰ نی ذات ہے۔ تاں اللہ اس کائنات سارا بنایا بھی ہوئے اور ہر چیز نے بانی بھی اللہ تعالیٰ۔ بديع السماوات والأرض، اوہ زمین اور آسمان نے خود موجد ہے، بغیر نقشیاں توں بنائے سے اور کیڈے سوہنے بنائے سے۔ أنى يكون له ولد، اولاد اس واسطے کتھوں آ گئی؟ تسی کے وتنے ہو کرے نے اللہ نی اولاد، اللہ نی اولاد۔ اساں اولاد نی کیہڑی لوڑ ہے؟ ولم تكن له صاحبة، حالانکہ اس نی کوئی بیوی نہیں۔ اس جملے نا مطلب ایہہ وے، اللہ نی شان تسی تکو۔ دنیا تے ایہہ جے لوگ بے تحاشا ہن جیہڑے اللہ واسطے اولاد منینے، بیٹا جی، بیٹی جی، فلانا جی، لیکن اج تک کہیں مشرک، کہیں عورت نے متعلق ایہہ عقیدہ نہیں رکھیا کہ ایہہ اللہ نی بیوی۔ تاں اللہ پئے آہنے، بڑے اولاداں پئے بنانے ہو مہنیاں، کوئی دھیاں بنائی آنے ہو، کوئی پتر بنائی آنے ہو، تاں کوئی بیوی بھی تاں کوئی ڈھونڈو نا، ایہہ اولاد کتھوں آنی پئی؟ تاں کوئی آخر میرے واسطے ہن شئیاں تساں تجویز کیتیاں ہوئیاں، ایہہ جرأت انہاں بھی نہیں ہوئی کہ ان اللہ واسطے کئیاں زوجہ اور بیوی بنا کے پیش کرن کہ ایہہ اللہ تعالیٰ نی بیوی۔ حضرت عیسیٰ علیہ السلام نے متعلق عیسائیاں نے کیسے گندے گندے اور غلط عقیدے ہن، لیکن حضرت مریم نے متعلق انہاں نے بھی ایہہ عقیدہ نہیں۔ حالانکہ بعض عیسائی حضرت مریم خدا نے شریک بنانے، حضرت عیسیٰ خدا نے بیٹا بنانے، لیکن ماؤ نی واری آوے تاں حضرت مریم بھی انہیں آکھنے کہ العیاذ باللہ اوہ اللہ نی بیوی۔ تاں بیوی نا کوئی بھی قائل نہیں۔ تاں اللہ پئے آہنے جے کن بیوی نے قائل کوئی نہ ہو، اولاد نے متعلق بھی اپنا عقیدہ درست کر گھنو۔ میں بیویاں توں بھی پاک ہاں، اولاداں توں بھی پاک ہاں، کیونکہ میں خالق ہاں۔ خالق ہاں، کیہڑی لوڑ ہے اولاد نی؟ اولاد ہونی وراثت واسطے، اولاد ہونی پچھوں ناں ٹکا رہے، اولاد ہونی پیو بڈھا تھی ونجے تاں اولاد اس نا ہتھ نپے، اس نے دست و بازو بنے، اساں مدد نی ضرورت ہے تاں اولاد مدد دے، اگوں وراثت نی لوڑ ہے، اگوں نسل چلے۔ تاں اللہ تعالیٰ نہ لوڑ ہے وراثت نی، اللہ نہ لوڑ ہے نسل نی۔ اللہ نہ کہیں ویلے کمزور ہونے، نہ کہیں وقت انہاں نے کہیں سہارے نی لوڑ ہے۔ تاں اولاد نا اتھے مقصد ہی کوئی نہیں، میں کہیں واسطے اولاد بناونی۔ أنى يكون له ولد ولم تكن له صاحبة۔ ہاں، میری شان ہک ہی ہوے کہ خلق كل شيء، کائنات نی ہر شے نا میں خالق۔ بس میری ایہہ پہچان ہے، ایہہ میں آکھو کہ بھائی اس کائنات نا خالق، وهو بكل شيء عليم۔ اور خالق ہونے توں بعد بنا کے میں بھل نہ وینا۔ تساں نے تے 10 جم پون تے بڈھے تھی ونجو تے انہاں نے اپنے نے نام بھی بھل وینے ہو، تے دوہتریاں پوتریاں نے نام بھی بھل وینے۔ کتنے بڈھے جینے پین جنہاں کوں پچھو نہ پئے دوہترے کتنے نوں، پوتریاں کتنیاں نوں، تے او شودا آکھسی بس کئی سوچن لگ پونے، گنن لگ پونے۔ ہاں جی، تے ساڈی تے یادداشت ہی ہے کجھ، جیہڑے اپنے گھر جمے ہوئے ہون، ان بھی بھل وینے۔ تے اللہ پئے آہنے، ارباں کھرباں سال توں جیہڑے بنائے، ہک ذرہ بھی میں اج تک نہ بھلیا۔ خالق بھی آواں اور بكل شيء عليم بھی آواں۔ ہر شے میں جیہڑے جینے پین انہاں بھی جاننا، اور جیہڑے مر کے مٹی ہو گئے ماں ان بھی پتہ ہن، اور ہن کتھے کتھے پین اور کیہڑے کیہڑے ذرات شامل ہوئے، انہاں جنہاں نا کوئی آباؤ، انہاں نا ناں گھننے والا بھی نہیں رہیا، اساں ان بھی پتہ ہن کہ کون ہن۔ تے انسان تے انسان ہن۔ علماء لکھیا، دنیا تے اج تک جتنے درخت آئے ہن، انہاں درختاں تے جیہڑے پتر آ کے ڈھہ کے انسان، جانور، چیزاں کھا گئیاں ہن، گم ہو گئے ہن، اللہ ان پتے بھی اس نے علم وچ ہن۔ ہاں جی، ان جانور، حیوانات، پرندے، درندے، کوئی شے اس نے علم توں باہر۔ اگوں آپ ہی پیا آکھنا۔ یعنی بندہ ایہہ سن کے خود بخود بندے نا دل کرے نا میں ایہہ جملہ آکھاں۔ اللہ بندیاں نا ایمان تازہ کرنے واسطے اور دل بھرنے واسطے اگوں جملہ بھی اوہی آکھیا۔ فرمایا، ذلکم اللہ ربکم، ہی اللہ جیہڑا تساں نا رب ہے، جیہڑا ان ساریاں چیزاں بنا کے تے اتھوں تک آنے نا پیا۔ لا الہ الا ہو، رب بھی اوہ نے، اور رب نا مطلب ہے نیست توں ہست کرنے والا۔ تسی بھی نیست ہے ہو، کوئی شے نہیں ہو، تساں عدم چوں وجود اللہ بخشیا۔ اور لا الہ الا ہو، رب بھی اوہے اور الہ اور معبود بھی اوہی ہوئے۔ اس توں علاوہ کوئی عبادت نے لائق، ریاضت نے لائق، سجدے نے لائق، نذر نیازاں نے لائق، منت منوتریاں نے لائق، سور و پکار نے لائق اس دھرتی تے سوائے اللہ توں کوئی بھی نہیں۔ اس توں عبادت جیہڑی نا جی الہ، ایہہ بالکل اللہ توں علاوہ کہیں نہ مننا، نہ کہیں اگے کوئی متھا ٹیکنا۔ خالق کل شیء فاعبدوہ، وت پئے فرمینن، ہر شے نا اوہ پیدا کرنے والا، فاعبدوہ، عبادتاں اسی نیاں کرو۔ ہاں جی، عبادت نے سزاوار اوہی ہوئے اور عبادت نے لائق اوہی ہوئے۔ اس رب نی عبادت کر کے اساں راضی کرو۔ وہو علی کل شیء وکیل، اور اوہ ہر چیز تے کارساز اور نگران اور ذمہ دار ہے۔ اچھا، اتنا سوہنا اللہ، اتنا پیارا اللہ اور اتنے احساناں والا، تے دل کرے نا بھئی دنیا نے جتنے بھی مشرک ہن، انہاں سب توں وڈا آسرا اور سہارا ایہہ وے کہ انہاں نے سامنے یا انہاں نے معبود ہن یا انہاں معبوداں نے فوٹو تے مورتیاں ہن۔ تے کہیں نے دل چ آ سکنا، اساں تاں رب تکیا ہی کوئی نہیں۔ اج تک ان ڈٹھے خدا نال یاریاں ہن، بغیر ویکھے سولی تے پئے لٹکنے آں، بغیر ویکھے تلواراں نیاں دھاراں تے پئے چڑھنے آں، نیزے نیاں انیاں تے پئے چڑھنے آں، بغیر ویکھے جناب مشقتاں، تکلیفاں، سردیاں، ٹھڈے پانی، وضو، نمازاں، تے اج تک کہیں اساں ویکھیا نہیں۔ تے دل تاں کرے نا کہ اسی بھی اپنے معبود دا تک کے نا۔ تے اللہ اس نا ضابطہ بھی بیان کر دتا کہ میں نظر تساں ہر شے چوں آنا پیا، اگر غور نال ویکھو تاں، باقی میری ذات اور میری اصلی تجلی، ایہہ میں تساں نے سرے وچ جیہڑیاں دو اکھیاں لائیاں نا، تسی زمین توں آسمان تک ہر شے ویکھ سکنے ہو، لیکن اپنے خالق سامنے آ بھی ونجے تے تسی اساں نہ تک سکنے۔ لا تدرکہ الابصار، کائنات نیاں اکھیاں اساں نہیں تک سکنیاں۔ الابصار توں مراد اتھے اکھیاں آلے ہن کہ کوئی اکھی آلا اللہ نہیں تک سکنا۔ وہو یدرک الابصار، اوہ کائنات نی ہر شیاں ویکھنا پیا۔ میں اواں تساں کول، ہر وقت تساں نے کول ہاں، لیکن ماں تسی اپنے سرے نیاں اکھیاں نال ویکھنا۔ تو دل میں تو آتا ہے، سمجھ میں نہیں آتا، میں جان گیا تیری پہچان یہی ہے۔ ہاں، توں دل چ رہنا، لیکن سمجھ نہیں آنا کہ کی کون آویں تے کہ جاویں تے کہ جیاں شکلاں تے کہ جیاں صورتاں۔ میں جنے وقت آخرت توں سمجھ ہی گیا بھئی تونی پہچان ہی ایہا کہ توں دلاں وچ آ سکنا، عقلاں تے اکھیاں وچ نہیں آ سکنا۔ تو دا اپنے آپ اتنا مخفی اور اتنا چھپایا ہوا۔ اور ایہہ بس اس نے اس اپنے آپ چھپایا ہوا اور اپنے علامتاں تے نشانیاں بھی اتنیاں کھنڈائیاں ہوئیاں ہن کہ اگر کوئی ماں ڈھونڈنا چاہے تاں اوہ ماں ڈھونڈ سکنا۔ اور اوہ ڈھونڈنے واسطے اس دیاں بہت ساریاں نشانیاں وچوں ہک نشانی ایہہ بھی ہوے، میرے دماغ وچ آ گئی، عرض کر دینا۔ ہک نشانی ایہہ بھی ہوے کہ اس اپنے آپ چھپا دتا، اج تک نظر نہیں آیا۔ لیکن اپنے وجود نی شناخت واسطے اس اپنے سنگی تے بیلی اگے کر دتے کہ ہن میرے بندے جیہڑی قربانیاں دینے پین نا، انہاں نے ہنج مرنا، ہنج تلواراں تے لیٹ وینا، اگی وچ چھال مار وینا، تے ہسنے ہسنے بلنے کڑاہواں وچ کد وینا۔ ایہہ اگر خدا نہ ہویا تے ہنج کور اپنیاں جاناں قربان کرے نا۔ اس اپنے آپ چھپایا، سنگی باہر تکا دتے اس لوگاں، کربلا وچ تک گھنو، احد وچ تک گھنو، بدر وچ تک گھنو، جیہڑے لوگ کڑاہواں وچ بل گئے اور جیہڑے اج تک اس نے نائیں تے مرنے پین، اوہ ایہہ تکاونے واسطے انہاں ساریاں پہ تکینا کہ تک گھنو، ایہہ اگر کوئی خدا نہ ہویا تاں کوئی اپنے دھیاں پتر تے اولاداں چھوڑ کے یا اولاداں سمیت کربلا وچ اتنا ذبح ہو ونجیا، کیوں ذبح ہو ہونا؟ جیہڑے کوئی شے ای کوئی نہیں، تاں انہاں جان دینے، انہاں جاناں دتیاں ہی اس توں تاکہ اسی اپنے رب تک پہنچاں۔ لا تدرکہ الابصار، اساں کوئی اکھیاں ویکھ نہیں سکنیاں۔ وہو یدرک الابصار، اوہ سارا ویکھ سکنا۔ اس توں جی علماء متفق ہن اس گل تے کہ دنیا تے کوئی بندہ اللہ سرے نی اکھیاں نال نہیں ویکھ سکنا، اور آخرت وچ دیدار ہوسی، اور اوہ ضرور ہوسی، کیونکہ اوہ قرآن وچ بھی اللہ تعالیٰ کفار نے متعلق فرمایا کہ کلا انہم عن ربہم یومئذ لمحجوبون، کہ کافراں قیامت دیہاڑے اللہ نے دیدار توں روک دتا ویسی۔ تو علماء لکھنے کافراں روک دتا ویسی تے مومناں دیدار کرایا ویسی۔ اس توں معتزلہ جیہڑی گل آکھنے کہ لا تدرکہ الابصار نا مطلب ہے نہ اس جہان وچ ویکھ سکنا نہ اگلے جہان وچ۔ پوری امت اس نا انکار کیتا کہ معتزلہ اس عقیدے وچ گمراہ ون۔ اللہ اس جہان وچ کہیں نظر نہیں آنے، اگلے جہان وچ نظر آسن۔ بات کرنے بھئی حضور صلی اللہ علیہ وسلم معراج نی رات کیکڑ ویکھیا، تو اس وچ علماء لکھیا کہ دو چیزاں، آخرت کاں آکھنے؟ دو چیزاں نا نام ہے آخرت، زمان اور مکان۔ یعنی آخرت اس وقت شروع ہوسی جیہڑے ویلے ہی زمانہ بھی ختم ہو ویسی اور ہی مکان بھی ختم ہو، ہی دنیا ختم ہوسی تو اگلا جہان شروع ہوسی، اور ہی وقت ختم ہوسی تو اوہ وقت شروع ہوسی۔ تو زمانہ تو شروع ہوسی آخرت نا قیامت دیہاڑے۔ تے حضور، اور مکان اس نا وے عالم بالا، آسماناں توں اتے ہی اوہ جہان ہے، تھلے اسی بیٹھے ہاں، ہی ساڈے واسطے مکان ہے۔ حضور معراج تے اس مکان وچ کھڑ کے اللہ تعالیٰ اپنا دیدار کروایا۔ تو اس مکان وچ جیہڑے دیدار ہو گیا تو اس مکان نا دیدار نہیں۔ اور آخرت نام ہے دو چیزاں نا، اوہ زمانہ، اوہ مکان۔ تو زمانہ شروع نہیں ہویا، لیکن اللہ اپنے نبیاں اس مکان وچ گھن گئے اور اس مکان تے عالم ملکوت وچ ونج کے اپنا دیدار کرا دتا۔ تو حضور دیدار کرائن۔ اور اک گل میرے ذہن وچ بھی آنی پئی، میں بھی ہن نکا موٹا مولوی تاں واں نا۔ اے حضور صلی اللہ علیہ وسلم کیوں وکھایا نے؟ اتھے ونج کے وکھایا نے نا اپنا آپ، میں ہی رب ہاں۔ ونج کے اپنی امت دس دے کہ میں اپنے رب تک آ رہیا۔ ایڈی گل بھی نہ نے کہ دنیا تے کہیں بھی اساں نہیں ویکھیا، ہک ہے جاوے جیہڑا ویکھ آیا۔ ہاں جی، اور میں ویکھ آیا، اور ونج کے دس دیو کہ اگر میں ویکھ آیا تے میرے صدقے کل تسی بھی ویکھ گئے۔ اس تو لا تدرکہ الابصار وہو یدرک الابصار۔ اکھیاں اساں نہیں ویکھ سکنیاں، اوہ سارا ویکھنا پیا۔ اور ویکھ اس تو نہیں سکنیاں کہ اللطیف، لطیف آکھن بہت لطیف جسم آلا، جیکوں جنات ہن اساں نظر نہیں آنے، ملائکہ نظر نہیں آنے، اوہ لطیف ہن۔ تو اللہ پیا آہنے اوہ نکے لطیف ہن، اصل لطیف تے میں ہاں۔ اور الخبیر، بہت بڑا میں باخبر بھی ہوں۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم انک عفو کریم تحب العفو فاعف عنا یا کریم۔ صلی اللہ علی النبی الکریم وعلی آلہ وصحبہ۔